ہیلو ویورز، السلام علیکم۔ میں ہوں عالیہ ملک اور اس وقت ہمارے ساتھ موجود ہیں محمد رمضان باسط صاحب۔ جی، السلام علیکم دوستو، چناں ایچ ڈی چینل، ساڈے پیارے دوست جناب پنجابی ادب دے معروف شاعر حاجی محمد افضل ناز صاحب، انہاں نے بنایا۔ اور میں امید کرنا کہ تمام دوست جتنے ساڈے چینل نیں، لائک کرسن، فالو کرسن جی۔ اور میں چناں ایچ ڈی چینل تے پہلی غزل پیش کرساں۔ چنگیاں نال نبھانا سوکھا اے، مندیاں نال نبھا کے ویکھ۔ کیا بات! واہ واہ، واہ واہ۔ میڈم صاحب، توجہ کرسو۔ جی جی، ضرور۔ چنگیاں نال نبھانا سوکھا اے، مندیاں نال نبھا کے ویکھ۔ دینہہ تے رات دا فرق دسیسی، شیشے نوں پرتا کے ویکھ۔ کیا بات ہے! اور کہیں دے دل دے ٹکڑے کر کے ہے وی ظالم کردا نوں۔ واہ واہ۔ اپنے نازک پنڈے اتے سوئی دی نوک چبھا کے ویکھ۔ ہائے، کیا بات ہے، کیا بات ہے! آہدا اے کہ میرا دل ہے سودا کریے، یا دل لے لا یا دل دے۔ سونے اتے یار سہاگا ہک واری تاں لا کے ویکھ۔ کیا بات ہے، کیا بات ہے! کہ مینوں نکھڑ کے اپنیاں لگدیاں توں ہن مسے مسے ہفتے دو پئے۔ کیا بات ہے، کیا بات ہے! واہ واہ، واہ واہ۔ میں بسم اللہ کر دی، میرے استاد محترم مہر ظفر عباس ثمر بھروانہ صاحب موجود ہن جی۔ مینوں نکھڑ کے اپنیاں لگدیاں توں ہن مسے مسے ہفتے دو پئے۔ کیا بات ہے! وت ہجر دی ژالہ باری وچ میرے صبر دے بنگلے چو۔ ہائے ہائے، کیا بات ہے! او سال بیمار نوں پچھن نہ آئے تے رنج الٹا میں تے ہو پئے۔ ایہدا مطلب بس ایہو نہیں بندا، رنے اٹھ نہ بورے۔ بورے رو پئے۔ ہائے ہائے، کیا بات ہے! جی، غزل پڑھدا پیا، مینوں تساں سوال کیتا جی۔ جی جی۔ چنگیاں نال نبھاون سوکھا ہے، مندیاں نال نبھا کے ویکھ۔ اور میرا دل ہے سودا کریے، سوہنا شعر عرض کر رہا کہ پکا پیڈا ججرا پیلا، کہیں توں باسط پچھنا کی۔ واہ واہ۔ غزل دا مقطع۔ پکا پیڈا ججرا پیلا، کہیں توں باسط پچھنا کی۔ تینوں اپنے آپ دسیسی، بھانڈے نوں کھڑکا کے ویکھ۔ اور آخری دوہڑا جی، ایچ ڈی چینل تے پوری توجہ کرسو، تمام دوست لائک کرسو۔ چناں ایچ ڈی چینل۔ آخری دوہڑا میڈم صاحبہ کہ ہویوں سجن تے مڑ کائنات توں وکھرا، تینوں جڑدیاں ہن من والا۔ ہائے، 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 کیا بات ہے جی! ہویوں سجن تے مڑ کائنات توں وکھرا، تینوں جڑدیاں ہن من والا اے۔ میں جو بنھ لئے ہن تیرے پیار دے گھنگرو، جیویں دل لئی یار نچا لئے۔ واہ، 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 واہ۔ اور تیرے ہر فرمان تے مثل فرہاد آں، تیرے ہر فرمان تے مثل فرہاد آں، پڑی دل لائی چن چٹوا لئے۔ ہک منت ای باسط رب دے ناں تے ہتھ لا پرواہی توں چا لئے۔